الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز نال درود پڑھو جا۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی تہامی والا آلہ و صحابہ اجمعین۔ محمد مصطفیٰ سیدہ رسم دستور کیا پوچھ دی، چا لڑ لگیاں دی لج پالے ہے جگ مشکور کیا پوچھ دی۔ شریعت وچ تا انسان طریقت وچ عجب شان فقط ایک میم درمیانے ہے ازلی نور کیا پوچھ دی۔ جتھاں ملکاں دے پر جل دے، جتھاں ملکاں دے پر جل دے، اتھاں ہوں پار تھی ول دے، کنڈے ہل دے پانی جھر دے اجڑ اسو